گرامی قدر حضرات پھر اے 10 رمضان المبارک دا دن سی جدو اما خدیجۃ الکبریٰ دنیا تو انتقال کیتا آخری ویلا آیا نا شدید بیمار سن اما خدیجہ سیدہ زہرا پاک 55 سی تے ماں دا سر گود وچ رکھ کے رو رہی ہیں نبی کریم علیہ السلام باروں گھر آئے نا تے اما خدیجہ رو رہی ہیں تے حضور نو کہہ دیا یا رسول اللہ آج میں نے بڑی تکلیف ہے شدید بیماری ہے اکھاں چتھرو آگے تے رو کے نبی پاک نے فرمایا خدیجہ جدائیاں دے ویلے آگے نے نبی کریم نے فرمایا خدیجہ جا جنت تیرا انتظار پہ کر دیئے نوجوانوں اس ویلے اما خدیجہ نو آخری ہچکیاں شروع ہوئیاں نا ہاتھ جوڑ کے نبی پاک دا دامن پکڑ لیا تے عرض کر دیا نے 2 گھڑیاں میرے سامنے بہ جو نوجوانوں اما خدیجۃ الکبریٰ دا سر سیدہ زہرا پاک نے اپنی گودی چ رکھے آئے بیٹی دے اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دے نبی کریم دا دامن پکڑ کے عرض کر دیا سونے آؤ میرے سامنے بہ جاؤ میریاں کچھ وصیتاں پوریاں کر دے آ جائے میرے آقا روندے اما خدیجہ دے سامنے بہ گئے حضور نے فرمایا خدیجہ بولو عرض کر دیا پہلی وصیت سونے آؤ میرے سامنے بہ جاؤ میں جاتی باہر چنیاں جدو میری روح نکلے میری آنکھیں ہوئے مکھ محمد آئے ہوئے سونے آؤ میں جانیاں میری روح نکل دیو بے اس ویلے میں سونیا تیرا چہرہ انور ویکھ دیو ماؤ اما خدیجۃ الکبریٰ رو کے عرض کر دیا دوسری وصیت بے زندگی کٹھے گزاری ہے زندگی دے 25 سال اسا کٹھے گزارے نے بچیاں دی ماں عرض کرنی سونے آؤ کدے خدمت کو تہی بے زہرا دی امی نو معافی دے دیا جے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے میں نو خدیجہ نو معاف کر دیا جائے نبی کریم ہزاروں کی داروں لگ پہ فرمایا خدیجہ رونا میں بڑی راضی ہوں تیسری وصیت ویلایا ہاتھ جوڑ لے عرض کر دیا سونے آؤ میں اپنی ساریاں بیٹیاں دیا شادیاں بڑے چاواں نال کیتیاں نے اے میری لاڈلی فاطمہ رہ گئی ہے وہ دیاں پیدا ہوں ماما پہلے دن بیٹیاں دا جہیز جوڑنا شروع کر دے دیاں نے اوہ ماما نو دیاں فکران لگ جا دیاں نے عرض کر دیا سونے آجے میں جوندی رہنی فاطمہ نو بڑے چاما نو لب دیا کر دی سونے آؤں میں ٹھڑ چلی آؤں جنہ دیاں ماما بچپن چھڑ جا دیاں نے او دیاں نکراج بے کے رو دیاں نے او پتر دیوارا نہ لگ کے رو دینے سونے آؤں میں ٹھڑ چلی آؤں میری زارہ چھٹی ہے انہوں ماں دی یاد نہ اون دیا جائے انہوں ماما والا پیار بھی دیا جائے انہوں پیما والا پیار بھی دیا جائے انہی شادی بڑے چاما نل کرے آ جائے کدے زندہ رہنی بڑے چاما نل بھی دیا کر دی میرے آقا نے رو کے فرمایا خدیجہ او تیری نہیں محمد بھی جان ہے میں نو پیما والا پیار بھی دے گا ماما والا پیار بھی دے گا سیدہ اما خدیجہ رو کے عرض کی تھی سنے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آ جائے میں نو جنت بھی نال ہی رکھے آ جائے تیرے آقا زاروں کی داروں دے جا رہے اما خدیجہ نے عرض کی تھی سنے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے پر میں تو آنوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی میرے آقا روندیا باہر چلے گئے اما خدیجہ نے آخری ویلے بیٹی نو سینے میں لا لے آؤ فرمان لگیاں دادا ندیے میں تیرے باپ نل بڑیاں وفاواں کی دیانی ساری زندگی میں تیرے باپ دے دکھن سکھاں دی سنجی رہی ہوں تیرے باپ دے دشمن بڑے نے انہا کافی نہ تیرے بابا نو پتھر مارنے نے بیٹی فاطمہ بابا نو کدے تنگ نہ کری اپنے بابا دا خیال رکھنا نی بیٹی زارا میں اپنا تن من دولت تیرے بابا تھوار دیتی نی فاطمہ اپنے بابا دا خیال رکھنا چھوٹی جی عمر جس سیدہ زارا موت سینے تے لیٹ گئیاں کہن لگیاں اماں جے تو میرے بابا تو دولتاں واریاں نے اما میں بابا نال انج وفا کرانگی
پتر انج دے پال کے دے جاواں گی سر نیزیاں دیاں نوکاں تے چڑھا لین گے محمد دین دا بوٹا نہیں وڈن دین گے اما بیکھی کائنات آکھے گی میں جے باپ نال وفاواں کر کے جاواں گی اولاد انج دی پال کے دے کے جاواں گی جڑے بابا تے نانا دیاں قدراں رکھ لین گے فرمان لگیاں فاطمہ میری زندگی دی آخری خواہش ہے جدو تیری ماں دنیا تو ٹر جاوے او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندیاں پہ لئی ہوندی ہے میں جاندی واری اسے کملی دا کفن مل جائے جڑی کملی تیرے بابا کو کلم مار دینے تے خدا دیا بہیاں یا ہو جاندیاں نہیں سیدہ دادا اپنی ماں دا سر رکھے بارے آئیاں نبی پاک دی آگے گودی چ بیٹھ گئیاں نکے نکے ہاتھ جوڑ لیں عرض کر دیا بابا میں کدے کھجم گیا تے نہیں تیرے آقا متھا جم کے فرمایا زارا بیٹی کدے مانگ کے بیخت سہی میں ساری کائنات تیری ظلف دے کنڈم تو بار دے عرض کر دیا بابا میری امی ٹر چلی ہے میری امی دی آخری خواہش ہے بے تو آڈی کملی دا کفن مل جائے بابا نے کفن دواستے میری امی نو چادر دے دے میرے آقا نے رو دیا اپنی کملی مبارک نو ہاتھ لگایا اچانک جبریل آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا ہے اپنی کملی کو رکھ لو خدیجہ نے ساری زندگی دولتا میرے دین دی رات لٹائیاں نے اسی خدیجہ واسطے اج اپنے فضل دیاں چادران جنت جو بھیج دے وہاں نوجوانوں ادھر سیدہ دارہ رندیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی وہ مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے عید دیاڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نمیں کپڑے پا کے خوشیاں منا دے آئے ہونا پر جنہ دیاں ماما ٹر گئیاں انہا عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا انہا قبرستان جاؤ کہ ماما دیاں قبران دے بے کے روندے آئے ہونا ہے جنہ دیا ماما ٹر جان دیا نہیں ایتے انہوں پوچھ جدی ماں ٹر گئی ہے انہوں عیدیاں خوشیاں بھی عیداں نہیں لگ دیا میاں صاحب فرما دینے عید والے تین روندیاں چھڑے کے تے ٹر گیوں دیس برائے مڑ مڑ عیداں اون محمد تے جان والے نہیں آئے نبی کریم نے جنت المعلا دے اندر خدیجہ نو دفن کیتا اس سال نو عام الحزن دا نام دیتا کہ دکھاں والا سال ہے ایک غماں والا سال ہے ایک حزن والا سال ہے میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے ٹر گئے نے دلدار دلان دے بدنوں چکے مخاراں اجڑی بستی نظری آوے کہ کنڈ دیتی جگ یاراں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کی طرف تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ نبی مومنہ دیا جانا تو بھی زیادہ قریب ہے اور نبی مومنہ دیا جانا تو اولا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمائے جنہی نبی دیا زوجہ نے نبی دیا بیویاں نے او مومنہ دیا ماما نے تو آج اسی آج اپنی روحانی امہ جان پہلی روحانی ماں حضرت ام المومنین امہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کرانگے کائنات دی پہلی مسلمان خاتون جنہوں نے اللہ رب العزت نے رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی تقریباً 25 سال ازدواجی حیات رفاقت عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم رضی اللہ تعالی عنہ تو باقی ساری اولاد اللہ کریم نے امہ خدیجۃ الکبریٰ دے بطن اطہاری جو عطا کی تھی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جوان ہوئے مکہ المکرمہ دے اندر تو مکہ شریف دے اندر اس ویلے ماحول اسی کہ لوگ
کسی دی عزت کسی دا احترام بالکل نہیں کر دے. جہالت دا دور ہے. نہ خدا دی پہچانے تے نہ انسان دی پہچانے. لوگ خدا اور معبود دے نام تے بتاں دی پوجا کر رہے نے. خدائی دا، وحدانیت دا، الوہیت دا تصور ہی کوئی نہیں. اگر سفر تے جاتے نے تے عبادت کرنو دل کر دے تو مٹھائی جڑی کھامن واسطے رکھی اس برفی یا مٹھائی دا خدا بنا کے، بت بنا کے او دے سامنے سجدہ ریز ہو جاندے نے. بھوک لگ دیئے تے اوہی کھا لیندے نے. یعنی کہ خدائی، الوہیت، وحدانیت دا کوئی تصور ہی انہاں دی ذات تک نہیں. انسان دی قدر ہی نہیں، نہ باپ دی، نہ ماں دی، نہ کسی عزیز رشتہ دار دی کو قدر ہے. عرب دا معاشرہ اتنا غلیظ معاشرہ بن چکے آسی کہ باپ دے دنیا تو جامت تو بعد بڑا بیٹا اپنی ماں نال شادی کر لیتا سی. بیٹیاں تے بہناں نو زندہ دفن تے درگور کر دیں دن. اور بیوی دی اتنی بھی قدر نہیں، بلکہ کتب دے اندر لکھیا کہ عرب دے اندر، مکہ شریف دے اندر ایک منڈی، ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ ہے. اج بھی اوکاز دا میلہ لگدا ہے، ہزاراں سال تو جاری ہے. اوکاز دے میلے دے اندر کوئی شاعر اٹھ کے اپنی بیوی دی شان جو غزل پڑھ دے تے اپنی بیوی دیاں زلفاں دی، اکھیاں دی، او دے جسم دی نمائش کر دے اور شاعری دے اندر اپنی بیوی دا حسن بیان کر دے اور لوگ واہ واہ کر دے. کوئی بھی عزتدار انسان اپنی بیوی دا نام بھی لوگوں دے سامنے نہیں لینا، مگر انہاں لوگوں دے اندر تصور ہی ایسا نہیں. او اپنی بیوی دے شان جو غزل پڑھ دے تو لوگ واہ واہ کر دے. یعنی نہ ماں دی قدر ہے، نہ باپ دی قدر ہے، نہ بیٹے دی قدر ہے، نہ بیوی دی قدر ہے، نہ بہن دی قدر ہے تے نہ بیٹی دی قدر ہے. اس قدر گندے معاشرے دے اندر، مکہ شریف دے اندر دو افراد ایسے نے کہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نو لوگ محمد کہہ کے نہیں یا احمد کہہ کے نہیں بلاندے، صادق تے امین کہہ کے بلاندے. تے مکہ شریف دے اندر ایک خاتون جدا نا خدیجۃ الکبریٰ تے لوگ انہوں بھی خدیجہ کہہ کے نہیں کہندے، لوگ انہوں طاہرہ کہندے نے، پاک عورت. یعنی مکہ دے اندر دو شخصیات ایسی ہیں، ایک نبی پاک دی ذات پاک تے ایک ماں خدیجۃ الکبریٰ دی ذات پاک. کہ اینا لوگاں دی صفت اپنے بھی کر دے تے بیگانے بھی کر دے. وہ لوگ جڑے کسے دی عزت نہیں کر دے وہ میرے نبی دی عزت کر دے. کون ہے دیوالی نو صادق تے امین کہہ کے بلایا جاندے تے اما خدیجۃ الکبریٰ نو طاہرہ کیا جاندے. اور آپ دا دوسرا لقب ملیکۃ العرب، عرب دی ملکہ. سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجۃ الکبریٰ دی کلی دی دولت ایک پاسے. لوگ ملیکۃ العرب کہتے ہیں کہ عرب دی ملکہ. گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے فرما دیا کہ 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی. پہلے شوہر نے شادی کی تھی، فوت ہو گئے، پھر شوہر نے شادی کی تھی، فوت ہو گئے. 25 سال دی زندگی چ 2 مرتبہ بیوہ ہو گئیاں. تو فرما دیا میں خیال کیتا کہ ہون میں شادی نہیں کراں گی. اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالاں گی اور اپنا جڑا تجارت دا کاروبار کراں گی. اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک ادھر 40 سال ہو گئی، ادھر نبی کریم علیہ السلام دی چڑھ دی جوانی. پڑھیے قرآن اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. میں کرن لگا اپنی تے تواڈی روحانی ماں دا ذکر. فرما بردار پتر وہ ہوندا ہے جڑا ماں دیاں شاناں ویکھو نا، پرچی لکھ کے بھیج دیو، آسی صاحب ماں دی شان سناؤ. نات خان صاحب نو بھیج دیو، ماں دی شان سناؤ. کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لئیے نا تے سیدہ زہرا پاک دے کلیجے ٹھنڈ پی جاندی ہے. اور جس عورت نو حضرت سیدہ فاطمہ الزہرا دی ماں بنن دا شرف حاصل ہوئے. کائنات تے سیدہ زہرا پاک دیاں شانہ بیان کر دی تے اسی کیوں نہ بیان کریے. اور سیدۃ النساء العالمین منو سچی دس جڑی فاطمہ دی بھی ماں ہوئے، جنہوں جو اپنی امی نال پیارے اچھا بولے سبحان اللہ. نہیں زور تسی کوئی نہیں لگا رہے، زور لگا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اسے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے. ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے، خواہ اوپر بیٹھا ہے، اندر بیٹھا ہے، باہر بیٹھا ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر ہی حج کر کے آوے.
یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ایتھے کم رکھیا جو اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والا مینوں تیری عمر دی قسم ہے تیری مینوں جوانی دی سونے تیری حیات دی قسم ہے فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون گلڑے دے تاجدار پیر مہر علی شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی تے کوئی مثل نہ ڈولن دی ایک باری ہاتھ جو کے سارے اس طرح ہلا کے جیدہ جیدہ کیدہ میرے نال پڑے کوئی مثل نہ ڈولن دیو کوئی مثل نہ ڈولن دیو کوئی کیمرے گلو کنے لگے نے تے اے توڑی تقریر اے میری تقریر تے توڑے چہرے آنو پوری دنیا نے شام تک ویخ لینا ہے اپنا اپنا عقیدہ سیال کوڑ دے ہو یا پاکستان دے جس خطے جو بھی آئے ہو عقیدہ تے سارے آندہ اے ہی نا ہاتھ کھڑے کرو بھائی دوے سارے تو سارے مل کے میرے نال پڑھئے کوئی مثل نہ ڈولن دیا کوئی مثل نہ ڈولن دیا کوئی مثل نہ ڈولن دی اے چپ کر میرے علی اتھے جانیوں والن دی چپ کر میرے علی اتھے جانیوں والن دی ایسی پاکیزہ جوانی میرے نبی دی کوئی صادق کہندہ ہے کوئی امین کہندہ ہے گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ فرما دیا کدے کدے میرا دل اداس ہوندہ ہے تے مکہ دے بارک ککھاں دی کلی ہے اتھے ایک نوجوان ہے جدہ نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل اما خدیجہ دا چاچے دا بیٹا ہے عرب دا سارا معاشرہ بت پرستی کر رہا ورقہ بن نوفل نو اللہ نے ہدایت دیتی انہیں آکھیا کدرے اللہ دا عذاب مکہ تے نازل نہ ہو جائے تو انہیں مکہ چھوڑیا او مکہ دی بار جا کے ککھاں دی کلی پائی کدے تورات دی تلاوت کردہ ہے کدے انجیل دی تلاوت کردہ ہے کدے تورات دی تلاوت کردہ ہے کدے زبور دی تلاوت کردہ ہے آسمانی کتابہ دی تلاوت کر کے اللہ دی توحید ایمان رکھ دے اوہی ورقہ بن نوفل ہے کہ جدو مکی حضرت بلال حبشی نو مار دے سننا تے ورقہ بن نوفل کولو دی گزر دیا کہندہ سی لوگو جب بلال تو ہاڑی مارنا مر گیا نا یہ دی قبر تے مزار میں بناوا گا تے لوگ یہ دے مزار تے آکے برکت حاصل کریا کرنگی اے او ورقہ بن نوفل ہے اما خدیجہ نے کدے کدے ورقہ بن نوفل کو جانا تے کہنا ورقہ میں نو پیغام تے سنا جڑا اللہ نے نبیان تے نازل کیتا ورقہ نے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہونا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اجازت دے میں تے آج میں تُنے کو لطف دی گل سناواں فرمایا جی ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کہ آج جڑیاں اللہ نے کتابہ نبیان تے نازل کیتیاں نا انہاں کتابہ چ لکھے کہ او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر نا صفا اور مروہ دے درمیان انہاں کتابہ چ لکھے کہ اس شہر وچ کوئی اللہ دا نبی آوے گا اما خدیجہ بڑی حیرت نہ ویکھ کے فرمان لگے اتنے گندے معاشرے دے اندر آ جڑے سود دا کاروبار کر دے نے آ جڑے ہر گل نال جھوٹ بول دے نے آ جڑے ہر گل نال شراب پیندے نے آ جڑے گندے معاشرے والے جھوٹے فریبی سود کھان والے تے شرابہ پین والے اس گندے معاشرے چ نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا انجے نہ کتاباں چ تے لکھے آوے گا
پڑھا قرآن کیا آئے گا؟ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے اوہی نبی آیا جدا ذکر تورات دے اندر بھی ہے، جدا ذکر انجیل دے اندر بھی۔ پروردگار نے فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ اللہ فرماتا کافر تو آڈے تے لعنت ہوئے، میرے یار دا ذکر تورات تے انجیل چ پڑھ کے تے میرے یار دا وسیلہ ڈال کے میرے کل دعاواں قبول کران دے سو۔ آج میرا یار آگیا تے پہچان دے ہی نہیں، پتہ لگیا انہاں کتابہ چ حضور دا ذکر سی۔ ورقہ بن نوفل کہہ لگا باجی خدیجہ کتابہ چ آسمانی کتابہ چ لکھے ہے اتھے کوئی نبی آوے گا۔ اما خدیجہ ذکر سن کے گھر آئیاں نا تے رات نو سوچ دی گا رہی ہیں نبی مکے چ کون ہے؟ وہ کون ہے؟ میں بھی مکے رہنی ہاں پر وہ کون ہے؟ وہ کون ہے جڑا نبی ہے؟ آپ فرما دیا میں ایک ایک مکے دے چودری نو اپنے وزن دے ہوتے اپنی عقل دے وزن دے تول تول کے بیکھنی ہاں۔ ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، اس سارے بڑے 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 چودری نے، پر او جھوٹا ہے، او فریبی ہے، او سودی ہے، او شرابی ہے، او فلاں گناہ کر دے تے یہ تے نبی نہیں نہ ہو سکتا۔ پھر نبی کون ہے؟ اسے بیچار فرما دیا میری آنکھ لگ گئی۔ اما خدیجہ الکبریٰ فرما دیا آنکھ لگ گئی میں خواب چ ویکھنی ہوں، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا۔ فرما دینا سورج میری گودی چ آیا، او دی لو مشرق چ بھی جا رہی مغرب چ بھی جا رہی ہے۔ اما خدیجہ فرما دیا میری آنکھیں کھل گئی، ساری رات سے خواب دے خماری چ گزر گئی۔ صبح اٹھ کے برقہ بن نوفل دے حجرے چ آ گئی، برقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا، میری باجی خدیجہ آئی ہے۔ کہنے لگا باجی خدیجہ کل بھی آئیاں سو اج کیوں آئیاں؟ فرمان لگیاں بے برقہ میرا دی خواب دیکھے آئے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا۔ او دیاں لوماں مشرق چ بھی جا رہی ہیں، مغرب چ بھی جا رہی ہیں۔ برقہ بن نوفل نے کا پرانی جی کتاب کھول لئی، اما خدیجہ دا چہرہ ویکھدا کدے کتاب دے برکے ویکھدا ہے۔ کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا اس مکے تے کلا دا نبی آوے گا۔ فرمان لگیاں مینوں یاد ہے۔ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں ہی بن دی ہے، جدوں نبوت دا سورج چڑھنا ہے اس دن بیڑا تیرا ہی ہوے گا، گودی تیری ہی ہوے گی، وچ نبوت دا سورج چڑھے گا، تیرے بیڑے جو روشنیاں پھٹنیاں نے تے لوماں مشرق وچ بھی جانیاں نے مغرب وچ بھی جانیاں، بیڑا تیرا ہی ہوے گا۔ آمین آمین آمین۔ ویڑا تیرا ہوئے گا ویچ نبوت دا سورج آوے گا۔ پھر پڑھا قرآن، تسی نہیں بولے اگلے جو میں پڑھ لوں آگے انشاءاللہ۔ تھوڑا جا حولا بولو بار آواز نہ جاوے تو انکہ نظر نہ لگ جائے، ہاتھ چک کے بولو میں نہ پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا۔ اللہ نے رجا فرمایا ایوہ النبی انا رسلناک شاہدوں ومبشروں ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرمایا سونیا سا تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجیا۔ تبارک الذی جعل فی
السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے ورقہ بن نوفل کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے جیڑا تیرے گھر چ چڑھے گا صحابہ فرماتے ہیں کہ ان الشمس تجری فی وجہہی صحابہ فرماتے ہیں جڑا حضور نو ویکھدا سی نا انہوں انج لگدا سی جویں حضور دے متھے چ سورج چمکدا ہے میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے ایڈا سونا میرا ماہی ہن نوجوانوں ادھر اما خدیجۃ الکبریٰ نے خواب دیکھیا ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی اما خدیجہ دے بھائی نال ہو گئی پھپھو نبی دی بھابی خدیجہ دی دلہن بن کے جدو اما خدیجہ دے محلے چاہیاں نا ہن پھپھو دا بتیجے نال پیار بڑا سی تو جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنے نال پیار ہوئے گلہ بھی او دیئے کردہ جتنا پیار ہوئے دل کردہ میں او دیئے گلہ کرا تے لوگ سنن یا کوئی کرے تے میں سنا اسے کم ہی آئے نا کہ حضور دیئے گلہ سن کے آئی ہے میری ملت نوجوانوں حضرت صفیہ نے جدو خدیجۃ الکبریٰ کو بیٹھنا نہ تے ایک دن آنکھیں لگیاں خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد تے کوئی ہو سونا ہے آئے کوئی ہو جنہوں لگتا وہ بولے جی کوئی ہو سونا ہے پہلی بار جدو اما خدیجۃ الکبریٰ دے کرنا بچ نام پہ آنا تے حضرت صفیہ فرمان لگی لوگ محمد نہیں کہہ دے انہوں صادق تے امین کہہ دے وقت دی کمی دے پیش نظر میں بات جلدی مقامہ بس ایک دن اما خدیجۃ الکبریٰ پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آئیاں پوچھیا خدیجہ کیوں پریشان ہو اما خدیجہ فرمان لگیا کہ صفیہ تنو پتہ ہے میں ملک عرب دی سب تو بڑی تاجرہ ماں بہت بڑی دولت مند خاتون ملکۃ العرب ہر سال مکہ تو قافلہ تجارت دا ملک شام بل جاندہ ہے اس قافلے دے اندر سارے عرب دے تاجرہ دا سامان ہوندہ ہے مگر سب تو زیادہ سامان اما خدیجۃ الکبریٰ دا ہوندہ ہے آپ فرما دیا قافلہ تیار ہے چند دن گزر رہ گئے بس قافلہ جان والا ہے ہر سال لوگوں نے تنخواہ دے کے تے میں قافلہ بھیجنیاں لوگ ادھا مال کھا جاندے نے ادھا منو دیندے میں عورتاں کاروبار کر سکتی نہیں کوئی جوان پتر ہوندہ کوئی شوہر ہوندہ تے کاروبار سنبھالدہ میں اس گل تو پریشان ہاں لوگوں نے تے اعتبار کر نہیں سکتی معاشرے کو سادی کوئی امین کوئی امانتدار کوئی دیانتدار ملتا ہی نہیں حضرت صفیہ فرمان لگی جے تو آکھے تے ایک امانتدار رو میں جاننی ہاں ان لوگ بھی امین کہندے نے قول دا سچا تے امانتاں دا پکا قرآن مجید اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے مکہ دے بارے فرمایا وہذا البلد الامین اللہ فرماتا میں اس امین شہر دی قسم ہے
افضل قادری صاحب پورے مکے چ ایک امین واسدہ ہے تے رب نو اس امین اینا پیار ہے کہ رب نے مکے دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ حضرت صفیہ فرمان لگے جی آنکھیں تھے اس امین نو بلاما فرما بلاؤ چیک کر لینے حضرت صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا کہ ذرا خدیجہ دے محل آیا جائے ادھر سرکار ٹر پہ ادھر اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا درمیان ایک باریک سارا پردہ لٹکا دیتا دروازے دے سامنے ادھر اما خدیجہ نفیسہ تے حضرت صفیہ بیٹھیاں ادھر دروازے جو حضور نے گزر کے آنا سی ادھر میرے نبی ٹرے تے خرامہ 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 دیر دیر ہولے ہولے پیار پریم پریت محبت نا حضور ٹر دے جدو آئے نا تے اس طرح کر کے دروازہ کھلیا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل ہو گیا دل پڑھا کی میں گیا اچھا بولو کسے ہندی دے شاعر نے آکھے آؤ وہ کہندہ ایک ماہ مدل گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدل گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا بھوک دیا سب تن من دن ایک ماہ مدن گورا سب بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا بھوک دیا سب تن من دن یہ تے ہو گئے ہندی تے جے آنکھو تے پنجابی دا ترجمہ میاں محمد بخش کو کروا دے بھائی چھال آوے سبحان اللہ دے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل اے ظلف مہید جال چھلے ان کیڑا اکھ نلے اکھیں ملا محمد لٹ کھڑیا دل میرا نبی کریم خرامہ خرامہ ٹورے ٹورے آکے سامنے بیٹھے تھے اما خدیجہ پہ یہ سوچنے یہ تھے ہوئی سورج جڑا میں خوابے چوے کیا یہ تھے ہوئی ہے اما خدیجہ الکبریٰ نے حضور دا چہرہ نمبر پہلی مرتبہ دیکھیا ادھر حضور فرمان لگے جی پھپھو جی صفیہ میں نے کیوں بلائے اما خدیجہ بول کے فرما دیا میں بلائے میں چاہنیاں کہ میرا ملک شام تجارت دا قافلہ جا رہے تھے میں سنیا تسی صادق پہ امین ہو تے میں چاہنیاں اس بار میرا سودا تسی بیچ کے آؤ نبی کریم نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے حضور دے دادا جان حضور دے چاچا جان حضور دے والد گرامی حضور دے تائے حضور دے پردادا جان حضور دے سارے بڑے خاندانی عرب دے بڑے تاجر سن نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرا سودا بیچ کے آواں گا مگر پوری دیانتداری نال اما خدیجہ فرمان لگے تنخواہ کتنی لوو گے بس حضور دی ہاشمی رگ پھڑک گئی اٹھ کے کھڑے ہو گئے تے نالے ٹر پہ تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے اما خدیجہ فوراں پھول کے کہنے لگے تسی کہ میں راضی ہو حضور نے فرمایا دیانتداری نہ سودا بیچ کے آواں گا جیڑا منافع ہوئے گا اصل قیمت نہیں منافع ادھا توہاڈا ادھا ساڈا اما خدیجہ کہنے لگے سانو منظور ہے تے دل جو پتہ کی کہہ دیا ہے جتھے دلان دے سودے ہو جان اتھے مال تے نہیں نہ ہوئے کھی دے اور جتھے دلان دے سودے ہو جان اتھے مال نہیں ہوئے کھی دے جڑا ہوئے نا حبیب انہوں کہی دا کلی بھی توڑی ہے جلی بھی توڑی ہے تے اسی بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے کو محفل ہوندی تے لنگر بھی مل جانا سے ہے جمعہ تے ہے بھی روزے ہوندہ
تے جڑا پلیا ہی حضور دے لنگر تے وہ تے بولے سبحان اللہ بھائی جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے صدقیاں تے پالدا اچھا بولے سبحان اللہ لو جی سودا طے ہو گیا ملک شام والا ہن قافلہ جانا ہے بڑی لمبی بات ہے اگر میں وہ قافلہ سناواں بس حضور علیہ السلام بھی آگے تھے اماں خدیجۃ الکبریٰ نے اپنے کو غلام بلایا جدا نام سی میسرہ میسرہ نو کہنے لگیاں کہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تے میں تینوں پیسے بھی دینی اور رقم بھی چوکھی دینی اگے تو جانا مالک بن کے اس سال تو جانا کسی دا غلام بن کے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تیرا غلام ہاں بس تیرا غلام ہاں میں کسی ہور دا نوکر نہیں بننا میں نو کدا غلام بناوا لگی اماں خدیجہ کھڑکی کھول کے تے حضور دے والے اشارہ کر کے فرما دیا میں تینوں او دا نوکر تے غلام بنانا ہے میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے بیٹھ گیا تے کہنے لگا خدیجہ جی اے دی غلامی کرنی ہے تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویکھ کے غلامی کرنو جی پیا کردا ہے میں دی غلامی کراں گا اماں خدیجہ فرما لگی پیسے تینوں ڈبل دیواں گی سال مگر ایک میرا کم کر کے آنا ہے کہنے لگا جی آپ نے فرمایا کہ ظاہری طور تے لوگ محمد نو صادق تے امین بھی کہندے نے سب کچھ ٹھیک ہے معاملات ٹھیک ہے مگر میرا دل کر دے کہ تو باطنی طور تے ویکھ کے آویں انہاں نال سفر کر کے آ انہاں دے نال سایہ بن کے پورے سفر چ رمی سفر دے دوران سنیا کہ انسان دی حقیقت کھل جاندی ہے کیوں کیویں دا ہے تے مینوں دسی کہ محمد واقعی کردار دے سچے نے کردار چیک کر کے آنا تے آ کے مینوں دسنا ہے میسرہ تیار ہو گیا ہن گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹرن لگے نبی پاک دے چاچے تائے پھپھیاں حضور دے سارے عزیز و اقربا میرے نبی نو ودا کرنے واسطے آئے نا اج پہلی بار حضور مکہ چھوڑ کے ملک شام وال جا رہے تجارت واسطے پتر پہلے دن کم تے جاوے نا تے ماں پیندے کی جذبات ہوندے نے ہے نا ماما دعاواں دے کے ٹور دیا باپ دعاواں دے کے ٹور دے ایتھے ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں نبی کریم دے چاچے تے پھپھیاں تے تائے سارے ہی رو کالیں دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی دیاں یاداں یا ہو رہی ہوں اپنے باپ دیاں یاداں یا رہی ہیں کاش اج میری ماں زندہ ہوں دی دعاواں دے کے ٹور دی اج کدے بابا نال ہوندے مینوں سینے لا کے ٹور دے سرکار نے اپنی ماں تے باپ دی یاد آ رہی اے ماں والے گودی لیٹن تے مل جائے کھلے خزانہ تے ماما باج محمد بخشا اے سارا جگ ویرانا کون ہے دیوالی اپنی امین یاد کر کے رو رہے پھپھیاں نے سینے لا کے ٹورے آئے متھا چم کے رخسار چم کے چاچیاں نے ٹورے آئے نوجوانوں میرے آقا علیہ السلام جڑے ویلے ٹورن لگے اماں خدیجہ الکبریٰ اپنی محل دی اوپر والی چھت تے آ گئی جڑے ویلے قافلہ ٹریا اماں خدیجہ میرے آقا نو جاندے ویکھیا اکھاں چ اتھرو آ گئے جولی پھیلا کے کہہ لی گیا عرشاں والے آ اے جاندے دی کنڈ وکھائی آندے دا چہرہ بخا دے میرے آقا علیہ السلام ٹرے نوجوان اماں خدیجہ نو پہلے دن ہی حضور دی اوڈی کا لگ گئی کدو سونا پھیرا بے گا نوجوان حضور علیہ السلام قافلہ لے کے ٹرے اجے مکے تو تھوڑی دور قافلہ گزریا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرما قافلہ کیوں روکی ہے کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے ٹرتے ہی نہیں حضور نے فرما اونٹ لے آؤ کہنے لگا اٹھ نہیں سکتے نبی پاک نے فرمایا میں نے اونٹا کو لے جاؤ اونٹا کو لائے ہاتھ پھیرے میرے نبی نے دی کنڈ ہوتے میسرہ کہندہ میں حیران رہ گیا اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے میسرہ کہندہ ہے منو خیال ہے تے بڑیاں برکتاں والا ہے ہو رچا یہ تے بڑیاں برکتاں والا ہے گرامی قدر حضرات میسرہ کہندہ ہے کہ میں غور کی تا دوران سفر کے نبی پاک دا سایہ کوئی نہیں حضور ٹر دینے تے بدل سایہ کر کے ٹر دینے حضور رک دینے تے بدل رک جان دینے میسرہ کہندہ منو خیال آیا اے بھی گل جا کے خدیجہ نو سناوا
آستہ آستہ کہندنے کہ ایک درمیان رستے شہر آیا اردن شہر دے باہر ایک ریگستان، اس ریگستان ایک پستے دا درخت، اج بھی وہ درخت موجود ہے، اج بھی انہوں پھل لگ دے۔ 1500 سال گزر گئے نے، کیوں؟ وہ دیئے چھاواں تھلے میرا نبی آرام کر کے گیا سی۔ اس پستے دے درخت دے بالکل سامنے کے عیسائیاں دا گر جائے، اور کئی میل دور تک نہ کوئی سایہ ہے، نہ کوئی درخت ہے، نہ کوئی رہائش گاہ ہے۔ میسرہ کہندہ کہ اس درخت دے نیچے جا کے قافلہ آرام کرنے لگا تے نبی پاک درخت دا ٹیک لگا کے بیٹھ گئے۔ میسرہ کہندہ میں کھڑا تے او گرجے وچ ایک پادری باہر آیا جد نام نستورہ راہب، سیرت نگار کے اندر کہ دی 400 سال عمر سی، آکے تے میسرہ نو کہنے لگا کہ او جڑا درخت نے ٹیک لگا کے بیٹھا ایک کون ہے؟ میسرہ کہندہ بعد چدہ سنگا پہلے تو دس، یہ تو قافلے گزر دینے تے جلدی گزر جاندے نے، کیونکہ اتھے پانی نہیں، سایہ نہیں، لوگ جلدی گزر جاندے نے، کدھر پیاس نہ گرمی نہ مرنا جائیے۔ اج اسی رکھتے گئے ہیں، ہر سال اتھے گزرنے ہیں تو کدھی کسی قافلے نو نہیں آکھا کہ رک جاؤ میرے گرجے چرام کر لو کو پانی پی کے جاؤ۔ تینوں تے کدھے کسی باہر دیکھیا نہیں، تو آج باہر کے میں آیا ہے؟ میسرہ اشارہ کر کے کہنے لگا سچی پوچھے تے یہ دے لئی آیا پوچھا ہے کونے؟ آکھا نام محمد عرب دے سرداران دا بیٹے کعبے دے متولی دا پوتو ہے۔ پادری رو کے کہنے لگا میسرہ تینوں سچی دساں میں کتابہ 400 سال پہلے پڑھیا کہ اس درخت نہ حضرت عیسیٰ علیہ السلام نے ٹیک لگائی سی۔ کتاباں چ لکھیا کہ ہن عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نہ او ٹیک لگاوے گا جڑا آخری نبی ہوئے گا۔ درمیانی فاصلے کسی درخت نہ ٹیک نہیں لگائی۔ کہنے لگا جدو یہ پڑھیا تے میں اتھے آکے ایک گرجا بنا لیا تے ہر ویلے درخت وال ویکھدا سا کون اتنا ٹیک لگاوے تے میں وہ آخری نبی دی دید کر لواں۔ کہنے لگا اج میں جدو محمد نو دیکھیا تے میں سمجھ گیا آخری نبی ہے۔ کہنے لگا لوگ سمجھنے میں تھوڑے عبادت کردا سا، کہنے لگا عبادت دا بہانہ سی، میں محمد دی راہ کھلی پا کے بیٹھا رہا ہوں۔ کہنے لگا یہ آخری نبی ہے، اے اللہ دا آخری نبی ہے۔ میسرہ کہندہ میں نے خیال ہے چلو اب ہی گل جا کے نا تے خدیجہ نو سناواں گے۔ نوجوانوں بس ملک شام قافل آیا، تجارت کر رہے، سامان بیچ رہے، باقی دکاندار ویلے بیٹھے تھے۔ میسرہ کہندہ میں سودا بیچی جاواں، لوگ کتاراں بنا کے لے جا رہے تے میں نے خیال آوے باقی دکاندار فارغ بیٹھے، میری دکان تے اتنے گاہک کیوں نے؟ بس حضور کول کھلوتے نے۔ کہندہ میں ڈبل قیمت سودا بیچ رہا تے کوئی بارگیننگ نہیں کردا، کوئی میرے نال سودے بازی نہیں کردا، کوئی لڑائی جھگڑا نہیں کردا، جو مگنا منہ مگی قیمت دے کے لوگ سودا لے جاندے نے۔ میں حیران ہاں کہ لوگوں نو ہو کی گیا ہے۔ نبی پاک اٹھ کے اندر گئے، آرام کرن خیمے، حضور کی گئے، سارے ہی گئے۔ میسرہ کہندہ میں نے پھر خیال آیا نانا یہ گل سودے دی نہیں پہ ہوندی ہے، مال نہیں پہ وکدا، محمد دا جمال پہ وکدا ہے۔ لوگ حضور نو ویکھن دے بہانے آکے سودا خریدی جاندے نے۔ گرامی قدر حضرات، بس سامان سب تو پہلے وک گیا، میسرہ آ گیا مکے۔ اما خدیجۃ الکبریٰ روزانہ جاندیاں نے چھت تے اڈیک کریاں نے تے او رستہ ویکھ دیاں جڑا ملک شام تو مکے والا آندا ہے۔ نالے رستہ ویکھ دیاں، نالے آوازاں مار کے کہندیاں تیری یاد پئی تڑپاوندی اے لالیاں نیناں نے جھڑیاں تیری یاد پئی تڑپاوندی اے لالیاں نیناں نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں۔ نعرے چاواز آئی او محمد آگے، او محمد آگے۔ کون ہے بالی صلی اللہ علیہ وسلم آئے نا، حضور دے چاچے تائے پھوپیاں حضور نو گھر لے گئے تے اما خدیجۃ الکبریٰ میسرہ نو کمرے چلے کے سامنے بٹھا کے فرما دیاں وے میسرہ وے جلدی سناوے کی ویکھ کے آئے ہیں۔ ان میسرہ میرے نبی دیا شانہ سنائی جائے، شانہ سنائی جائے، شانہ سنائی جائے۔ اما خدیجہ سن کے کہہ دیا وے اگے سنا، اخیا ویکھیا، اگے سنا، آ ویکھیا، وہ سنائی جا رہے تھے۔ اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں سنائی جانا ہے،
کوئی اونج دی بھی سنا میں سرا کہندہ سناواں کتھوں کوئی اونج دی ہوئے تے سناواں کہن لگا خدیجہ تینوں کی دساں رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا سامی نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ الکبریٰ نے اسے ویلے نفیسہ نہ بلا کے فرمان لگیاں جلدی جاؤ محمد دے گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوانوں نفیسہ آ گئیاں نبی کریم دے چاچے اتایاں پھپھیاں سارے نے بیٹھ کے رشتہ قبول کر لیا تو اب آگئی کملی والیا تو میرے بوئے تے بیٹھا رہے یہ کائنات دی ملکہ تیرے بوئے چل کے نہ آبے منو محمد رب کون اکھے گا نوجوانوں رشتہ تھائے ہو گیا جڑے ملے بنات میرے نبی دی طور پہی کون ہے دیوالی دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی برات مکہ المکرمہ دی گلی دے اندر جا رہی مکہ دے عمر آلوہ صاحب قریش دے سردار براتی نہیں نبی پاک دے چاچے دے پھپیاں براتی نہیں آج کسے نوجوان دی برات ٹرے سارے نو بڑے چاہیوں دے نہیں پر جنہوں سارے نو بہتا چاہیوں دے او دولے جا بچپن دا یاروں دے او کیسا برات جاندی مکہ دی گلی چوے گی کملی والے دولہ بنے ہونگے جنہوں سارے تو بہتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق اور صدیق نو وکھرے چاچرے ابو بکر واہ اللہ جی افضل قادری صاحب کہندے نے ایک بار یہ جملہ پھر بولے آجے تسی سبحان اللہ پھر ہوں جدی بولو میں پھر ہوں جدہ جملہ پڑھ دینا کون ہے دیوالی دی برات جاری سرکار دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی آج کسے دی برات ہوئے سارے تو بہتا چاہ انہوں دا جڑا دلہن دلے دا بچپن دا یار ہوں دے برات محمد ہی جا رہی ہے جنہوں بہتا چاہ چڑے ہوئے نے محمد دا بچپن دا یار ابو بکر صدیق صدیق تیری عظمتانو سلام ہو گرامی قدر حضرات بس پھر برات آئی نکاح پڑیا گیا اما خدیجہ الکبریٰ والوں آپ دے چچا جان نے خطبہ نکاح پڑیا نبی پاک والوں آپ دے چچا جان حضرت ابو طالب نے خطبہ نکاح پڑیا حق مہر رکھیا گیا دتا گیا جدو برات دے ٹرن دا ویلا آیا نا تے برات واپس چلی گئی تے دلہے نو اما خدیجہ نے محلے چی رکھ لیا شادی دی پہلی رات آئی اما خدیجہ کل جتنی دولت سی نا آپ نے ساری دولت کٹھی کر کے شادی دی پہلی رات تیرے تے میرے نبی دے قدمہ چا رکھ دیتی سیرت نگار حافظ جی فرما دینے کہ اتنی اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دا ڈھیر دے ایک طرف نبی پاک دے ایک طرف اما خدیجہ بیٹھی یعنی آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نبی پاک نظر بھی نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر ہے میں اکثر گال کرنا کہ آج دی خاتون خانہ ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا آخر تے پتہ کی کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں نا اگے کی کہن دی تو انہوں پتہ ہی کیونکہ سارے نالی بیت دیئے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں بیکھے کچھ نہیں کھا دائی بکھی مر گئی پر او ام المومنین کائنات دی پہلی مومنہ عورت ہے جنہوں اللہ کریم نے اپنے محبوب پاک واسطے چنیا اس خاتون دا کردار ویکھ شادی دی پہلی رات اپنی ساری دولت نبی دے قدمہ چ رکھ کے کہن لگیاں سب کچھ یار اے حوالے تیرے
जिंदड़ी जान भी तेरी मेरा ते हुन मालिक तो होर औकात नहीं मेरी। सॉरी दौलत मुस्तफा दे कदम च रख देती। वाह फिर कमली वाले मैं तेरी अमीरी तो भी सदके जावां। मेरे नबी ने सवेर दा सूरज नहीं तलू होने दिता, सारी दौलत मक्के दे गरीबां च वंड दिती। ते अम्मा खदीजा ने यह भी नहीं आख्या सोने मैं कमांदियां जिंदगी लाई है तू वंड भी नहीं लाई, आख्या सब कुछ यार हवाले तेरे। फिर उस वफादार वफाशार खातून ने सारी जिंदगी मुस्तफा करीम नाल ऐसियां वफावां कीतियां। हजूर गारे हिरा विच इबादत करन जांदे ने। अज भी गारे हिरा च जाना होवे ते लोग 5-5 पानी दियां बोतलां नाल लेके जांदे ने ते एक बारी जाइए ते दूसरी बारी जाने दी हिम्मत नहीं होंदी। उस खतून तो सदके ना जावा जिहड़ी 3 बारी रोजाना मुहम्मद नूं खाना देन जांदी सी। जिन्हें जो वफावां कीतियां। अल्लाह ने फिर एक बेटे तो इलावा इब्राहिम रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत मारिया किब्तिया जो देते थे, बाकी सारी औलाद अल्लाह ने अम्मा खदीजतुल कुबरा दे पतनी चो अता की थी। ओ खदीजतुल कुबरा जी दी विसाल दे बाद भी नबी पाक नूं इन्ना याद करदे सन, इन्ना याद करदे सन, इतना याद करदे सन कि एक दिन अम्मा आयशा सिद्दीका ने अर्ज़ कीती या रसूल अल्लाह तुहाडी महबूबा बीबी ते मैं वां। खदीजतुल कुबरा मक्के दी एक वडेरी जी औरत सी। उहदे बाद अल्लाह ने तुहानूं मेरे वर्गियां खूबसूरत ते नौजवान ते कमारियां बीवियां अता कीतियां। ते या रसूल अल्लाह गल्लां तुसीं हर वेले खदीजा दियां करदे रहंदे हो। मेरे आका दी अखां च अथरू आ गए ते रो के फरमाया आशा खदीजा दे बाद अल्लाह ने बीवियां ते मैनूं बड़ियां दित्तियां पर खदीजा वर्गी कोई एक भी नहीं आई। ओदी पता नहीं मेरे आका नूं कितनियां मुहब्बतां ते कितनियां उन्हें वफावां रसूलुल्लाह नाल कीतियां। नौजवान हजूर पत्थर खा के घर आते हैं तो उन्होंने खून साफ कर दिया ने, नाले कपड़े जला के ते हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे ज़ख्मां ते लगा दिया ताकि जल्दी आराम आ जाए। नबी पाक ते पहली वही आई तो जिन्हें कंबल उड़ा के उस वेले मेरे नबी दियां शानां बयान कीतियां वो खदीजतुल कुबरा सी। हौसले बढ़ाए सारी जिंदगी मेरे नबी दे। नौजवानों हर दुख हर सुख मेरे नबी दी गम गुसार रही। गिरामी कदर हजरात फिर 10 रमज़ानुल मुबारक दा दिन सी जदों अम्मा खदीजतुल कुबरा दुनिया तो इंतकाल किया। आखिरी वेला आया ना, शदीद बीमार सन अम्मा खदीजा। सैयदा ज़हरा पाक 55 सी ते मां दा सिर गोद च रख के रो रही। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम बाहरों घर आए ना ते अम्मा खदीजा रो रही ते हजूर नूं कहंदी या रसूल अल्लाह अज मैनूं बड़ी तकलीफ है, शदीद बीमारी है। अखां च अथरू आ गए ते रो के नबी पाक ने फरमाया खदीजा जुदाइयां दे वेले आ गए ने। नबी करीम ने फरमाया खदीजा जा जन्नत तेरा इंतजार पे कर दी है। नौजवानों उस वेले अम्मा खदीजा नूं आखिरी हिचकियां शुरू हुई ना, हाथ जोड़ के नबी पाक दा दामन पकड़ लिया ते अर्ज कर दी ने 2 घड़ियां मेरे सामने बह जाओ। नौजवानों अम्मा खदीजतुल कुबरा दा सर सैयदा ज़हरा पाक ने अपनी गोदी च रखे आए। बेटी दे अथरू मां दे चेहरे ते पे डिगदे ने। नबी करीम दा दामन पकड़ के अर्ज कर दिया सोने आओ मेरे सामने बह जाओ, मेरिया कुछ वसीयतां पूरियां कर दे आ जाए। मेरे आका रोंदे अम्मा खदीजा दे सामने बह गए। हजूर ने फरमाया खदीजा बोलो। अर्ज कर दिया पहली वसीयत सोने आओ मेरे सामने बह जाओ। मैं जाती बाहर चनिया जदों मेरी रूह निकले मेरी अख होवे मुख मुहम्मद आए होवे। सोने आओ मैं जानिया मेरी रूह निकल दी होवे उस वेले मैं सोने तेरा चेहरा अनवर वेख दिया वाओ। अम्मा खदीजतुल कुबरा रो के अर्ज कर दिया दूसरी वसीयत जिंदगी कट्ठे गुजारी है, जिंदगी दे 25 साल असा कट्ठे गुजारे ने बच्चों दी मां। अर्ज करनी सोने आओ कदे खिदमत कोताही होई होवे ज़हरा दी अम्मी नूं माफी दे दिया जे, कदे आवाज़ दिती होवे मैं सुनी ना होवे।
मैनू खदीजा नू माफ कर दिया जे। नबी करीम हजारों की दार रोन लग पे। फरमाया खदीजा रो ना, मैं बड़ा ही राजी हूं। तीसरी वसीयत वेला आया, हाथ जोड़ ले, अर्ज कर दिया सोने मैं अपनी सारिया बेटियां दियां शादियां बड़े चावां नाल कीतियां ने। ए मेरी लाडली फातिमा रह गई है। ओदियां पैदा होन मावा पहले दिन बेटियां दा जहेज जोड़ना शुरू कर देंदियां ने। ओए मामा नू दियां दियां फिक्रां लग जांदियां ने। अर्ज कर दिया सोने जे मैं जिउंदी रहिंदी फातिमा नू बड़े चावां नाल विदया कर दी। सोने मैं टुर चली जिन्हां दियां मामा बचपन च छड़ जांदियां ने। ओदियां नकरां च बह के रोंदियां ने। ओ पुत्तर दीवारां नाल लग के रोंदे ने। सोने मैं टुर चली मेरी ज़रा छोटी है। इनू मां दी याद ना आउण दिया जे। इनू मावा वाला प्यार भी दिया जे। इनू प्योवां वाला प्यार भी दिया जे। इहदी शादी बड़े चावां नाल करया जे। कदे जिंदा रहिंदी बड़े चावां नाल विदया कर दी। मेरे आका ने रोक के फरमाया खदीजा ओ तेरी नहीं मुहम्मद भी जान है। मैनू प्योवां वाला प्यार भी देवांगा, मामा वाला प्यार भी देवांगा। सैयदा अम्मा खदीजा रो के अर्ज की सुने मेरी आखिरी वसीयत है कि मैं दुनिया च नाल ही रखे आ जाए, मैनू जन्नत भी नाल ही रखे आ जाए। तेरे आका ज़ारो की दार रोंदे जा रहे। अम्मा खदीजा ने अर्ज की सुने मेरी जिंदगी दी के आखिरी तमन्ना है, पर मैं तुहानू नहीं दसनी, मैं फातिमा नू दसनी है। मेरे आका रोंदिया रोंदिया बाहर चले गए। अम्मा खदीजा ने आखिरी वेले बेटी नू सीने नाल ला लिया। फरमान लगियां ज़ारा निधिए मैं तेरे बाप नाल बड़ियां वफावां कीतियां ने। सारी जिंदगी मैं तेरे बाप दे दुखां सुखां दी सांझी रही हूं। तेरे बाप दे दुश्मन बड़े ने, इन्हां काफी ना तेरे बाबा नू पत्थर मारने ने। बेटी फातिमा बाबा नू कदे तंग ना करी, अपने बाबा दा ख्याल रखना नी। बेटी ज़ारा मैं अपना तन मन दौलत तेरे बाबा तू वार दिती नी। फातिमा अपने बाबा दा ख्याल रखना ही। छोटी जी उम्र च सैयदा ज़ारा मौत सीने ते लेट गईयां। कहन लगियां अम्मा जे तू मेरे बाबा तू दौलतां वारियां ने, अम्मा मैं बाबा नाल इंज वफा करांगी, पुत्र इंज दे पाल के दे जावांगी। सिर नेदियां दियां नोकां ते चढ़ा लैणगे, मुहम्मद दीन दा बूटा नहीं वड्डण देणगे। अम्मा वेखी कायनात आखेगी मैं जे बाप नाल वफावां करके जावांगी, औलाद इंज दी पाल के दे के जावांगी, जेड़े बाबा ते नाना दियां कदरां रख लैणगे। फरमान लगियां फातिमा मेरी जिंदगी दी आखिरी ख्वाहिश है जदों तेरी मां दुनिया तो टुर जावे, ओ जेड़ी तेरे बाबा ने कमली मुबारक अपने कंधियां पे लई हुंदी है, मैनूं जांदी वारी उस कमली दा कफन मिल जाए। जेड़ी कमली तेरे बाबा को कलम मारदे ने ते खुदा दियां बहियां हो जांदियां ने। सैयदा दादा अपनी मां दा सिर रख के बाहर आईयां, नबी पाक दी आके गोदी च बैठ गईयां, निके निके हाथ जोड़ ले, अर्ज कर दियां बाबा मैं कदे कुछ मंगिया ते नहीं। तेरे आका मथा चम के फरमाया ज़ारा बेटी कदे मंग के बेख ते सही, मैं सारी कायनात तेरी जुल्फ दे कुंडल तू वार दे। अर्ज कर दियां बाबा मेरी अम्मी टुर चली है, तेरी अम्मी दी आखिरी ख्वाहिश है तुहाडी कमली दा कफन मिल जाए। बाबा ने कफन वास्ते मेरी अम्मी नू चादर दे दो। मेरे आका ने रोंदियां अपनी कमली मुबारक नो हाथ लगाया। अचानक जिब्रील आ गए, अर्ज की कमली वाले आओ। अल्लाह फरमाता है अपनी कमली कोल रख लो। खदीजा ने सारी जिंदगी दौलत मेरे दीन दी राह ते लुटाइयां ने, असी खदीजा वास्ते अज अपने फजल दियां चादरां जन्नत च भेज देवां।
नौजवानों इधर सैयदा ज़हरा रोंदियां रह गईयां, मां दी रूह बर्बाद कर गई। ओए मरना सारे आने में, पर दुआ करया करो किसी दी मां न मरे, किसी दी मां ना मर जाए। ईद दा दिहाड़ा आवेगा, देखिया जे सारे जग ने नवे कपड़े पा के खुशियां मनाते आए होना है, पर जिन्हां दियां मावां टुर गईयां ने उन्हां ईद दी नमाज पढ़ के घर नहीं जाना। ओए उन्हां कब्रिस्तान जाके मावां दियां कब्रां ते बैठ के रोंदे आए होना है, जिन्हां दियां मावां टुर जांदियां ने। इत्ते ओनू पुछ जिहदी मां टुर गई है, ओनू ईद दियां खुशियां भी ईदां नहीं लगदियां। मियां साहब फरमांदे ने ईद वाले दिन रोंदियां छड्ड के ते टुर गईयां देश पराए, मुड़ मुड़ ईदां औन मुहम्मद ते जान वाले नहीं आए। नबी करीम ने जन्नतुल मुअल्ला दे अंदर मां खदीजा नूं दफन कीता। उस साल नूं आमुल हुज़न दा नाम दिता कि दुखां वाला साल है, ये गमां वाला साल है, ये हुज़न वाला साल है। मियां साहब फरमाते ने टुर गए ने दिलदार दिलां दे, ये टुर गए ने दिलदार दिलां दे। बदनों चुके मुहारावा उजड़ी बस्ती नजरी आवे कि कंड दिती जग यारा। जिंदाबाद। नबी करीम अलैहिस्सलाम कोई भी जानवर ज़बह कर देने ते गोश्त या तोहफा अम्मा खदीजातुल कुबरा दे रिश्तेदारों ने पहले भेज दे। अम्मा खदीजा दी बहन आई ते हजूर उठ के खड़े हो गए ते जल्दी ना दौड़ दौड़ के दरवाजे वाल जाके फरमान लगे, ओ देखो मेरी खदीजा दी बहन आई है। यानी सारी जिंदगी हजूर अलैहिस्सलाम ने उस खतून दियां वफावां नूं याद कीता। ये ओ वफा शार खतून खाना ते कायनात दी ऐसी उम्मुल मोमिनीन है जिन्हें रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल ऐसी रफाकत की थी, ऐसियां वफावां दित्तियां कि अल्लाह ने आसमान तो अम्मा खदीजतुल कुबरा नूं सलाम भेजिया ते जिबरील आके अर्ज कीती, या रसूल अल्लाह मेरे वल्लों ते अपने रब वल्लों हजरत खदीजतुल कुबरा नूं सलाम दे दिओ, जिहदे वास्ते अरशां तो सलाम आए। अल्लाह ताला दी बारगाह च दुआ अल्लाह साडी हाज़री में कबूल फरमाए, आमीन।